حضرت یوسف ست کمرے وچ کھڑے نے تے آوازاں اللہ نو پہ مار دے نے اللہ میں پھس گیا وا ایک تالا نہیں ست جندرے لگے ہوئے نے تے چابیاں میرے کول کوئی نہیں آواز آئی میرا یوسف ست سانو مارے تے حوالے چابیاں دے دے اے تو دوڑ جا اے تے کھلونا نہیں ہے عارف والے دے غیور دوستو لکڑ منڈی وچ بہن والے ہو میرے نبی دی سونی جئی محفل سجان والے ہو عقیدہ توحید دا پرچم لہران والے ہو ختم نبوت جانا دین والے ہو صدیق دی صداقت عمر دی عدالت عثمان دی سخاوت علی دی شجاعت نعرے مارن والے ہو صحابہ کرن والے ہو حسن و حسین دے دیوانے تے پروانے ہو اللہ فرماندا یوسف اس کمرے وچ تیرے کھڑے ہون دی اجازت نہیں اللہ او دی وجہ کی اتھائی بچالا اللہ فرماندا ہے جس خاتون دا کمرہ میں نو پسند نہ آوے میں نبی نو سون تے دور دی گلے کھلون بھی نہیں دیندہ میں کچھ کہہ گیا نہ سمجھ آ جائے تا زلیخا دا کمرہ اللہ نو پسند نہیں بغیر چابیاں تو تالے توڑ کے یوسف نو باہر بلا لے آئے جدو باری آئیے ایشا دی طیبہ دی طاہرہ دی تیری ماں دی میری ماں دی تیری ماں دی میری ماں دی تیری ماں دی میری ماں دی حلالیاں دی ماں دی حلالیاں دی ماں دی تیری امی میری امی ایشا امی تیری امی میری امی یہ دے بستر تے آئی وہی آؤں دی اے حق دا پاک بیائیں ایشا مائیں جدی اسمت دا قرآن گواہ نالے مدنی دی راحت رسائیں ایشا مائیں طیبہ طاہرہ طیبہ طاہرہ 10 دفعہ کہہ دیو طیبہ طاہرہ طیبہ طاہرہ جڑا امی ایشا نو طیبہ طاہرہ مننے گا اللہ دی ازواج دی بنات دی گھر میں طیبہ عورتہ پیدا کرے گا طیبہ طاہرہ طیبہ طاہرہ طیبہ طاہرہ طیبہ طاہرہ ایشا تیری امی میری امی جڑا امی دے حق اتنے بولے کد بولے گا ذرا آواز آئے دونوں ہاتھ لہرا کا کہو تیری امی میری امی تیری امی میری امی یہ دے بستر تے آئی وہی آؤں دی اے حق دا پاک بیائیں ایشا مائیں یہ دے عصمت دا قرآن گواہ نلے مدنی دی راحت رسائیں ایشا مائیں طیبہ طاہرہ نالے لقب حمیرہ نالے محافظ نقطہ دائیں ایشا مائیں ہوش کر کے جملہ سننا سمجھ آئے تے میرے تک آواز پہنچے جتنے پاک رسول دا روزائے او حجرہ جس دے نائیں ایشا مائیں نعرہ تکبیر عظمت محمد مصطفیٰ ازواج محمد مصطفیٰ ازواج محمد مصطفیٰ امی عائشہ الصدیقہ امی عائشہ الصدیقہ نعرہ تکبیر ماشاءاللہ اللہ حلالیاں روزی دن دے تے پاک روزی دن دے کوئی نہیں جاندی آپ پہ ہی ہوندی ہے میں نے کھڑے لوڑے کہ میں امی عائشہ نہ غداری کرا اللہ فرماندہ یوسف ایتے کھلو نہیں یوسف نو اچھا علماء ایک گفٹ ہدیہ کیونکہ میرے کول میں غریب آدمی ہوں میں گفٹ دیوں گا ہدیہ جملہ حملہ نہیں جملہ یوسف تو صرف نبی نہیں صدیق لیے ہوشنا جملہ سننا تو میں گزر جائے یوسف تو فقط میرا نبی نہیں میرا صدیق بھی ہے تے صدیق لئی بوئے کھولے نہیں جاندے آپ پہ ہی کھل دے